بسم الله الرحمن الرحيم نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا مدنی دید ہوندی اکھیاں دید ہوندی مدنی دید ہوندی اکھیاں دید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن حسین دا سامن نانا ہوندا تیبہ دی گلی ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا زارا دلاڈیاں نوں جنتی شہزادیاں نوں زہرا دلاڈیاں نوں جنتی شہزادیاں نوں چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن حسین دا سامنے رانا ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا حسن حسین دا سامنے لانا ہوندا تیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا تیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق تے فاروق نال دل دا یارانا ہوندا حسن حسین دا سامنے رانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا بٹی وی تر جاندا مدینے وچ مر جاندا بٹی وی تر جاندا مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا